واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ کئی سدے ہوئے ہوندے نیں شادی تے، کئی اپنے آپ ہما ہوندے نیں۔ واہ۔ میں کئی کئی جا تے ویکھیا اے، کھلے وݨ دے نال او کاں ہوندے نیں۔ اے کھیڈ ای ظفر مقدراں دی، جداں رب کرے اُدݨ بھیواں ہوندے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ اے کھیڈ ای ظفر مقدراں دی، جداں رب کرے اُدݨ بھیواں ہوندے نیں۔ میں صرف تہاڈی کاہل توں میں ادب وچ باہر لگا گیا تے میں ہن مڑ واپس ہوواں۔ مہربانی۔ گھنٹہ میں پیسہ اتوں راہ صاحب نوں میں ادھا گھنٹہ دیساں۔ مہربانی۔ چن ٹوٹے ہو کے فلک توں جھڑیا، بے مثل مثال دی پاروں۔ آہا۔ اگاں نکل کے سورج واپس ولیا، حیدر لجپال دی پاروں۔ واہ جی واہ۔ نہ سورج ظفر طلوع ہویا، حبشی بلال دی پاروں۔ ہک رات نوں رات کھلوتی رہی، 18 سال دی پاروں۔ واہ واہ، بہت جی، جی۔ بہت اچھے۔ ہک رات نوں رات کھلوتی رہی، 18 سال دی پاروں۔ مہربانی جی۔ دوہڑا سائیں۔ مومن ظفر مولا علی دا نعرہ نہ لاوے، میں نہیں مندا۔ آہا۔ علی ولی ہے وصی نبی دا، کوئی فرق پاوے اے میں نہیں مندا۔ سائیں گل اے طوق تبرا لعنت، منکر ہو کے بھار نہ چاوے، میں نہیں مندا۔ بغض حیدر دا رکھ کے جیہڑا جنت جاوے، میں نہیں مندا۔ جی، جی۔ بہت اچھے، بہت اچھے بابا، بہت اچھے۔ مہربانی جی۔ بغض حیدر دا رکھ کے جیہڑا جنت جاوے، میں نہیں مندا۔ سائیں قبلہ، نواں جیہا خیال تہاڈی نذر۔ ضد پال جہان تے سائے ویکھن، جیہڑے نہیں مندے پیو ماں دی۔ واہ واہ۔ جی۔ مہر صاحب خصوصی مہمان ہو تے دریا جھاگ کے آئے ہو۔ جی۔ ضد پال جہان تے سائے ویکھن، جیہڑے نہیں مندے پیو ماں دی۔ او کسے دور چ ہنس دا کاں نوکر، ہن ہنس کریندا کاں دی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کسے دور چ ہنس دا کاں نوکر، ہن ہنس کریندا کاں دی۔ سٹے بخت ظفر تاں قسم خدا دی، وت پیڑ جنیندی اے ہاں دی۔ او کدے لد گن دیرے دنیا توں، کدے ٹر گئی اے رونق چھاں دی۔ چھاں دی، واہ جی واہ، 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 واہ۔ مہربانی جی۔ رفیق صاحب دا حکم ہے مقرر۔ ایہدا مطلب ہے میں مڑ آکھاں۔ ہاں جی، ہاں جی، ایویں بندا ہے۔ ایویں نہیں بندا؟ ایویں بندا ہے۔ سمجھدار تے شعر۔ سائیں ضد پال جہان تے سائے ویکھن، جیہڑے نہیں مندے پیو ماں دی۔ کسے دور چ ہنس دا کاں نوکر، ہن ہنس کریندا ہے کاں دی۔ کاں دی۔ سٹے بخت ظفر تاں قسم خدا دی، وت پیڑ جنیندی اے ہاں دی۔ کدے لد گن دیرے دنیا توں، کدے ٹر گئی اے رونق چھاں دی۔ واہ جی واہ۔ آ بندہ کھبے تے چلا کیڑا۔ اتوں ہی میں دے، ہیٹھوں ہی میں۔ مہربانی۔ ہاں؟ دوہڑا سائیں۔ بندہ شاہ جی، توں میرا بیلی بن ونجیں تاں۔ ہاں، ہاں۔ ونڈاں روز شیرینیاں، دل آہدا اے۔ ہاں۔ او جداں مریے ساڈیاں قبراں تے لگن یار ورینیاں، دل آہدا اے۔ کھیڈن ظفر دھمال تے جھمری پاون، بندے نپن آ وینیاں، دل آہدا اے۔ او گل ملخ کریے سر چا کے، گلاں ہوون نہ ہینیاں، دل آہدا اے۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ واہ۔ گل ملخ کریے سر چا کے، گلاں ہوون نہ ہینیاں، دل آہدا اے۔ تے دوہڑا سائیں بھائی، میں پیر وی نپے۔ ہاں۔ واہ واہ۔ تے ہتھ وی جوڑے۔ ہاں۔ نپی ہر کے کھاڈی آ ونج۔ واہ واہ۔ جیو۔ او پردیس تے دیس وچ فرق ہوندا ای، ضد نہ کر ڈاڈھی آ ونج۔ تے پنجے انگلیں، خان اسرار۔ جیو۔ پنجے انگلیں کدن برابر ہن۔ آہا۔ سک ویکھ اساڈی آ ونج۔ آ ونج۔ او تیری مونجھ توں ظفر میں مر نہ جاواں، میرا سجن گواٹھیا۔ واہ جی واہ۔ تیری مونجھ توں ظفر میں مر نہ جاواں۔ واہ ظفر واہ۔ میرا سجن گواڈھی آ ونج۔ آ ونج۔ مہربانی جی۔ جی خیر ہووے۔ میں تے ہک واری ساہ لے لے کے آہدا۔ واہ، واہ، واہ۔ جیو۔ سائیں میں ہتھ وی جوڑے، میں پیر وی پھدے۔ ہاں، آہا۔ ہتھ وی جوڑے، پیر وی پھدے۔ تے نپی ہر کے کھاڈی آ ونج۔ واہ، واہ۔ پردیس تے دیس وچ فرق ہوندا ای، ضد نہ کر ڈاڈھی آ ونج۔ تے پنجے انگلیں کدن برابر ہن، سک ویکھ اساڈی آ ونج۔ آ ونج۔ تیری مونجھ توں ظفر میں مر نہ جاواں، میرا سجن گواڈھی آ ونج۔ ہائے، ہائے، واہ، واہ۔ جی، ٹھیک ہو گیا۔ آ دوہڑا اک آکھ لئیں میں۔ میں دوہڑا آکھاں بھئی، قبلہ تساں سبق لین بے دردیاں دے، سانوں ملیا ہے اجر صبر دا۔ جی۔ تساں سبق لین بے دردیاں دے، سانوں ملیا ہے اجر صبر دا۔ تساں پا لین برقعے نفرت دے، ساڈے دل وچ خوف قبر دا۔ تے گلاں اس دے منہ تے ہو ویسن، جداں آسی آ وقت حشر دا۔ او بانہہ نپ کے آکھساں رب اکبر، بانہہ نپ کے آکھساں رب اکبر، اسے چھوڑیا پیار ظفر دا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی جی۔ بہت خوب، بہت خوب جی۔ جی۔ واہ سائیں واہ۔ دوہڑا سائیں تہاڈی نظر ہے بھائی، اوہدے سامنے گل نہیں کر سکنا۔ ہائے، ہائے، ہائے۔ خان خیال جی، اوہدے سامنے گل نہیں کر سکنا۔ میریاں جرتاں ہی ہریاں ودیاں۔ او ٹٹ ونجنے ہن بن پلکاں دے، اکھیں مدت توں بھریاں ودیاں۔ ودیاں۔ شاہ جی، انسان دی ظفر پہچان نہ رہی۔ بابا۔ جو رلے کھوٹیاں کھریاں۔ کھریاں ودیاں، ادھر بڈ گئیاں بیڑیاں لکڑ دیاں، ادھر لوہے دیاں تریاں۔ تریاں ودیاں۔ اک نعرہ پینتری، 1.25 لکھ نعرہ حیدری۔ واہ بابا ظفر واہ۔ جی بسم اللہ۔ خیر ہوئے جی، مہربانی۔ اج کھڑا جو اے سارے سنے۔ چلو کھنڈی توں لے لئی، بس ڈھول میں لئی۔ بابا جی، ساڈے مک گئے مان غریباں دے، سردار جدوں کنے وگ گئے۔ وگ گئے۔ لا گئے نیں جھورے عمراں دے، دلدار جدوں کنے وگ گئے۔ ہاں۔ حیران آں ظفر زمانے تے، او میرے پیار جدوں کنے وگ گئے۔ جھائیں مار روار رویندا ہے، او پار جدوں کنے وگ گئے۔ بہت اچھے۔ اوہدا ساڈا ہی ملک تے راج ہائی، جیہدا سایہ بخت دی چھاں دا۔ ہاں۔ ہن صدیوں سجن گنیندے ہی نن، توں وی واقف ایں ظفر دے ناں دا۔ ہاں۔ او جھلے بخت صدیاں ساتھ نیں دیندے، گئے بھل او وقت اساں دا۔ ڈٹھے گھر اچ کڈن مہمان آندے نیں، روز وظیفہ کاں دا۔ ہائے ہائے۔ واہ، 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 واہ بابا واہ۔ کاں الیندا پیا، اوہنوں آہدا، تیرا کل دا بولن ہی سچ نہیں بنیا، گھتی اج وی حال دعائی اے۔ ہاں۔ اتوں ویکھیا انہاں ٹردیاں نوں، جیہڑی کاواں کاں کاں لائی اے، اوہنے تے روز اساں دا سر کھانا اے۔ کسے کڑمیاں کئی سمجھائی اے، میں تاں سنگت وی ساری ظفر ودا، اوہا موڑا یاد دیوائی اے۔ جی۔ جی۔ بسم اللہ قبلہ، مہربانی جی، خیر ہووے۔ کاں نال ایہہ گل ہوندی پئی اے، مہمان بوہے وڑا، او سائیں کاں دیری ویندا اے، مہمان دیری ویندا اے، رہ نہیں سکیا۔ مہمان دے موڈھے تے ہتھ رکھ کے آہدا، ایہدا نت دا بولن اج سچ بنے۔ یار پتہ نہیں کے سننا اے۔ واہ جی واہ۔ شاہ جی، ایہدا نت دا بولن اج سچ بنے آئی۔ رہی اے کاں کاں کملے کاں دی۔ مینوں ذہن تے کوئی بندہ یاد وی نہ آئی، یاد جناب دے ناں دی۔ چنگا کیتا ای چھڈ پردیس نوں آیا ایں۔ ایویں مرضی ظفر اساں دی۔ او جتی لا چا میرے سینے تے، اگاں اکھیں تے سیج تساں دی۔ جی۔ بندہ اک نا جی، منجی ملی ہوئی اے، بخت چھوڑیا ہویا اے۔ بولیا بھمدا نہیں۔ وساکھیاں کندھ نال لگیاں ہوئیاں۔ ہاں۔ جیڈا مجبور معذور ہا، اوہدے سینے چ کہیں دا پیار ہا۔ ہاں۔ جی، جیندا پیار ہا نا جی، اسے بندے تاکن دھکا دے کے بوہے کھلو کے آکھیا، چنگا اللہ اللہ، میری تیاری اے۔ جیہڑا اس معذور پیا دی کوک نکل گئی، اس آکھیا، یار میرے کول رہ نہیں آ، میرے کول بہہ نہیں آ، مینوں ملیں تاں آ۔ شاہ جی اوہنوں ملن گیا۔ مل کے پچھے ہٹیا نا، معذور اوہدا چولا لاہی گیا تے اوہنوں آہدا، ہیٹھاں بہہ نا، قسمت نال آیا۔ یار پتہ نہیں کے سنی۔ جی، جی، ہوندا تے دوہڑا ہور کوئی، میں ڈانگ مارنی۔ جی، ہیٹھاں بہہ نا، قسمت نال آیا ایں۔ نت کدن کئی آون ہوندن۔ او جیہڑے ہوون ظفر کٹھوڑیاں تے، انہاں دے کدن کئی جاون ہوندن۔ جی ہاں۔ ایدے روون ورثہ اجڑ گیاں دا، ایدے خوشیاں گاون ہوندن۔ مینوں ادن بہار دے دن دسدن، جداں مل پاؤ ساون ہوندن۔ واہ۔ جی۔ او بندہ کول بہہ رہیا، معذور اوہدے پیراں تے ڈٹھا، مٹی آہی۔ ٹھڈا ساہ نکل گیا تے اوہنوں آہدا، توں چمن امید دا تازہ پھل، میں ظفر تیری خوشبو لئی۔ ہاں۔ میں دل دی وچھی اے سیج اتے۔ بہت اچھا۔ میں سک دے ہار پرو لئی۔ او بڑی مدت دے بعد توں نظر آیا ایں۔ دل آہدا رج کے رو لئی، پانی اکٹھا کر کے اکھیاں دا، اینی پیر ملوٹے دھو لئی۔ جی۔ واہ۔ پانی اکٹھا کر کے اکھیاں دا، اینی پیر ملوٹے دھو لئی۔ سائیں بندہ